رکن لگا ذرا محبت دے نال دل تے ہاتھ رکھ کے ذرا بات نو سن لینا او شام غریباں جدوں اہل بیت اطہار دے وچوں سارے کلے کلے کر کے شہید ہو گئے حضرت امام زین العابدین باقی کلے رہ گئے جدوں چار چفیرے سرخ اندھیری چھا گئی چار چفیرے اندھیرا چھا گیا امام علی مقام امام حسین علیہ السلام نے جامع شہادت نوش فرمایا انہاں دنیا دے کتیاں ظالماں نے نوبتاں بچا دیتیاں انہاں ڈھول بجا دیتے انہاں فتح دیاں خوشخبریاں ایک دوجے نوں سنان لگ پئے کہ اسی جنگ جت گئے ہاں لہذا اصل انہاں دی حقیقت ہے کہ انہاں لوکاں نوں بھلیکھا سی دنیا داری دے اندر رہندیاں ہویاں اپنے آپ نوں مغالطے وچ لے گئے تقدیر بول کے کہندی ہے دنیا دے کتیو ظالمو تسی جنگ جتے نہیں بلکہ جت تے حسین گیا ہے جنگ تے حسین جت گیا ہے تسی جنگ کی جتے ہو ایویں تسی نوبتاں وجاندے پھر دے ہو حسین جنگ جت گیا جے پر اصل گل یاد رکھیا جے اج دنیا دے اندر دیکھو اج بھی اہل بیت اطہار دا درد رکھن والے محبت رکھن والے اس بات نو سمجھدے نے جدوں چار چفیرے انہاں ظالماں بے ایماناں نے اہل بیت اطہار دے خیمیاں نو جدوں چار چفیرے گھیرا پا لیا حضرت امام زین العابدین بیمار یہ بستر دے اوتے نے آہستہ آہستہ آپ اٹھے نے آپ نے سارے خیمیاں والے نو کٹھیاں کیتا آپ نے فرمایا میرے ابو دا فرمان یاد رکھنا جے اپنے نانے دے دین دی لاج رکھنی دے کوئی گل نہیں اگر سارے کلے کلے کر کے شہید ہو گئے نہیں میں حسین دا لال باقی ہاں جب تک میرے جسم دے اندر سانس چل داوے تہاڈی عزت و آبرو دا خیال کراں گا تہاڈی شان و حشمت دا خیال کراں گا کسی دی ضرورت نہیں وہ ہاتھ بھی ودا جاوے امام زین العابدین اینی بات کر کے آپ شدت بخار دے عالم دے اندر جدوں زمین دے اوتے بیٹھ گئے نے آ گل ذرا یاد کر لے او شام غریباں 10 محرم شریف دی شام آئی جدوں مغرب دا ٹائم ہو گیا وے او ظالم اپنی خوشیاں دے اندر مبتلا نے دھیانے لگے انہیں ایک دوجے نوں مبارکاں دیندے نے پئے کسے دے کنے گھر دے مر گئے کسے دے کنے واسلے جہنم ہو گئے اپنے اپنے نالے لب دے پھردے نے نالے خوشیاں دے اندر مسحال ہوندے نے پئے لیکن گل یاد رکھنا او شام غریباں کون اس واقعہ تے احوال نو بیان کر سکدا وے کربل نو جاندیاں تے زمانے نے ویکھیا کربل نو جاندیاں تے زمانے نے ویکھیا اے واپس نہ مڑ کے آئی سواری حسین دی کربل نو جاندیاں تے زمانے نے ویکھیا واپس نہ مڑ کے آئی سواری حسین دی واپس نہ مڑ کے آئی سواری حسین دی شام غریباں میں آدھرہ محبت نال گل سن لے اہل بیت اطہار آپ جنہوں خیمیاں تو باہر نکلے ہوئے نے کچھ مصنفین اکرام لکھ دینے کوفی بے ایمان جڑے نے انہاں اعلان کر دیتا وہ جڑا مال لے کے آئے سن سارا مال جڑا ان کٹھا کر لو انہاں بے ایمانہ نے جنہوں خیمیاں دا رخ کیتا ہوئے امام زین العابدین خیمے دے اندر بیٹھے ہوئے نے ابن سعد آیا اور شمر بے ایمان آیا جنہوں نے ویکھیا حسین دا لال اجے ایک باقی ہے بے ایمان شمر نے انج کر کے جنہوں تلوار سونت لئی تلوار جنہوں نے کھلی کی دی ابن سعد اکھن لگا نامار انہیں آکھیا ماذاللہ میں تے حسین دی نسل جڑی یہ ختم کرنا چاہنا وا میرے امام علی مقام دے منن والے ہو حسین علیہ السلام دے لال نو دنیا دا کتا بے ایمان انج کر کے جنہوں تلوار سیدھی کر کے کھلوتا ہوئے ابن سعد اکھن لگا نامار ایک تے یتیم ہے دوجا مسافر ہے سارے شہید ہو گئے نہیں ایک اللہ زین العابدین باقی ہے حضرت سیدہ اور زینب میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں سیدہ زینب آپ اگے ود گئیاں پردے دی حالت دے اندر آپ اگے ودیاں نے آپ نے فرمایا دنیا دے کتیو اگر تساں زین العابدین دی گردن اڑانی ہے اس تو پہلے تانوں زینب نو مارنا پوے گا اور تلوار میرے تے چلانی پوے گی آخر سیدہ زینب دی گل جڑی ہے انہاں دے دلاں تے اثر کر گئی اور جدوں پیچھے ہٹ گئے نے اور خیمیاں نو اگاں لا دتیاں گئیاں کچھ مصنفین کرام لکھ دے نے او جڑے
صحابہ نال یا غلام نال سن جنہاں دے کول مال سی مال لٹن تے لگ پے نے خیمے تو باہر میرے امام زین العابدین ساری مستورات نو لے کے انہاں پاک دامناں نو لے کے جدوں باہر آ گئے شام دا ٹائم ہو گیا خیمے تو باہر نکلے کوفی جڑے نے خوشیاں دے اندر مبتلا نے انہاں دی رات خوشیاں دے اندر گزر دی پئی پر اہل بیت اطہار دی عظمت نو کون جاندا ہے انہاں وچوں کون جاندا سی اہل بیت اطہار دے کنے ظلم دے پہاڑ ٹوٹے نے او تے اپنی خوشیاں دے اندر لگے ہوئے سن اہل بیت اطہار دے وچوں حضرت امام زین العابدین بیمار یہ بستر دے نے سیدہ زینب نے انج کم کیتا اپنے باپ والی تلوار پھڑ لئی فرمایا خیمے والے ایک جگہ تے سارے اکٹھے ہو جو اے وکھری گل ہے کل رات خیمے دا پہرا دیندا سی حسین دا کل رات جڑا خیمے دا پہرا دے رہا سی او علی دا لال سی اج جڑا خیمے دا پہرا دے رہی ہے او علی دی بیٹی ہے اے گل یاد رکھنا اج خیمے دا پہرا میں دیواں گی کل خیمے دا پہرا میرا ویر دیندا سی انی گل کردیاں حضرت سیدہ زینب جڑیاں نے آپ نے خیمے تو رخ ادھر نو کیتا جدھر سارے شہداء دے جس دے خاکی پے ہوئے نے جدھر سارے شہداء دے لاشے پے ہوئے نے دل کیتا میں ذرا ادھر نظر مار کے آواں جدوں حضرت سیدہ زینب ادھر نو ٹریاں نے ویکھیا ایک شتر سوار دوروں نظر آوندا پیا ایک شتر سوار دوروں نظر آوندا پیا او دے سامنے کھلو کے سیدہ زینب پردے دی حالت دے اندر نے تھوڑا تھوڑا اندھیرا چھا گیا وے تھوڑا تھوڑا اندھیرا چھا گیا وے سیدہ زینب لاشیاں دے کول کھلو کے دوروں آواز دیندیاں نے آپ نے کی آواز دیتی آپ فرما دیے نے اگانا آمی وے بندے رب دے اگے تے تساں اے رج رج لٹے آئے تے کر کے خوب تسلا ہن ہور تے کچھ نہیں اے باقی بچے آئے ایک ہے قرآن مسلح ہن ہور تے کچھ نہیں اے باقی بچے آئے ایک ہے قرآن مسلح اگانا آوی اے بندے رب دے ایتھے ہیں شہزادے اے ستے ایتھے باغ علی دا اے رنگیا ہویا تے ایتھے لاشے ہیں شاہ دے متے پیر کوڑے دا اے اتے آوے اے پیاسے ہیں دینار دے اے گل سن اسوار نے اگوں تے اے جواب سنایا اے گل سن اسوار نے اگوں تے اے جواب سنایا میں تجھ غریب دا اے باپ ہاں بچڑی نی تیرا پیرا ویکھن آیا جدوں سیدہ زینب دے کنا دے اندر آواز پئی میں تجھ غریب دا اے باپ ہاں بچڑی نی تیرا پیرا ویکھن آیا سیدہ زینب دیاں چیخاں نکلیاں آواز دے کے کہنیاں نے میں اوڈوں کتھے سے بابل میرے جدوں شمر نے تیر چلایا اوڈوں کتھے سے بابل میرے جدوں شمر نے تیر چلایا میں اکبر ڈگدا اکھیں ڈٹھا تے اتھوں اصغر گیا ترے آیا شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا
भैन दा वीर न कोई उसकी दुनिया तो लेना। मेरे इमाम अली मुकाम दी हमशीरा सैयदा ज़ैनब आपने वेख्या जो शुतर सवार इन्नी को आवाज़ दे के गायब हो गया वे, शुतर सवार नजर नहीं आता। सैयदा ज़ैनब दियां चीखां निकलियां, हाय अबू जी तुसीं उदों कित्थे हो? अज ते अपने लाल नूं वेखण आ गए हो, उदों कित्थे सो जदों ज़ालिमां ने तलवारां मारियां ने, जदों ज़ालिमां ने नेज़े मारे ने, जदों ज़ालिमां ने तीर मारे ने। इन्नी गल करके जदों इंज करके अखां खोलियां कोई शय नजर नहीं आती पई, कोई चीज नजर नहीं आती। सैयदा ज़ैनब वापस जदों खैमियां दा रुख कीता, आदरा दिल ते हथ रख के मेरी गल सुनिया जे, ओए मेरे नबी दा कलमा पढ़ने वाले बैठे हो, जरा दिल हाजिर करके मेरी गल सुन लेना। सैयदा ज़ैनब जदों वापस आईयां खैमियां दे विच आके सारियां नूं वेखण लग पईयां, जदों सारियां नूं वेखिया लेकिन सैयदा सकीना नजर नहीं आईयां। सैयदा सकीना दी नन्ही जी उमर है, हज़रत इमाम ज़ैनुल आबिदीन सैयदा ज़ैनब ने पूछा सकीना किथे वे? इमाम ज़ैनुल आबिदीन ने फरमाया अजे हुण इत्थे खैमे दे अंदर मैं वेखिया वे, एक तो दूजा खैमा, दूजे तो तीजा खैमा, तीजे तो चौथा खैमा। जदों सारे खैमे दे अंदर तलाश किया गया लेकिन सैयदा सकीना नहीं मिलियां। सैयदा ज़ैनब कदी इधर वेखदियां ने कदी इधर वेखदियां ने, अपने वीर दा फरमान नाल याद आंदा पिया सकीना दे सिर ते बाप कोई नहीं, मेरा वीर हुसैन मेरी ड्यूटी ला के गया सी। नी ज़ैनब मेरी नन्ही जी बेटी आओ इन्हों रोन ना देवी, किसे दे बाप दा दिल नहीं करता, मेरी छोटी जी बेटी होवे परदेसां विच रुल जावे, किसे बाप दा दिल नहीं करता, मेरी धी रोंदी नजर आवे। अज भी दुनिया के अंदर देख लो औलाद वाले बैठे हो, वो किसी दी बच्ची जवान नहीं होवे, जदों अपने बाप नूं वेखे अखां विच आंसू आ जान, जदों धीआं रोंदियां ने बाप दे दिल नूं हथ पैंदा फिर बाप भी रो पैंदे ने। सैयदा ज़ैनब जदों अपने वीर दे फरमान नूं याद कीता, सैयदा ज़ैनब सकीना नूं लभदियां ने पईयां, हाय शाला कोई परदेसी ना थीवे ते कख जिन्ना तो पारे, मैं किथों एडा वड्डा दिल लियावां जेड़ा सारी गल सुनावे। सैयदा ज़ैनब लभदियां तलाश करदियां जदों खामियां तो बाहर निकलियां ने, जिधर जिसदे खाकी पै होए सन, जिधर लाशे पै होए सन, शोहदाए करबला दे लाशे पै होए सन, उधरों सैयदा ज़ैनब टुरदियां जदों लभदियां फिर पहुंचियां। ओए मेरे नबी दे गुलाम सुन दिओ पे, हौसले नाल जरा मेरी गल नूं सुन लेना, अल्लाह तुहाडे आंसू कबूल करे, जरा मेरी गल तवज्जो दे नाल सुनना। सैयदा ज़ैनब जदों तलाश करदियां अपने वीर दे जसदे खाकी दे कोल पहुंचियां, वेखिया सकीना अपने अबू दे पैरां वाले पासे लेटियां होईयां ने। शाला कोई परदेसी ना थीवे ते कख जिन्ना तो पारे। सैयदा ज़ैनब गईयां जाके अंज करके सैयदा सकीना नूं उठाया, फरमाया नीति है मैं ते तेनू लभदी फिरदी सां, तू अबू दे पैरां वाले पासे आके सुती पई है। इमाम हुसैन दा सर उन्हां दुनिया दे कुत्तियां ने तन तो जुदा कर दिता है, अपने अबू दे कदमां वाले पासे आके सैयदा सकीना लेटियां होईयां ने। सैयदा सकीना नूं जदों उठाया ते सैयदा कहदियां ने फुफो तुसीं मैनूं क्यों लभदे फिरदे सो? बेटा मेरी ड्यूटी लाई है तेरे बाप ने, इस वास्ते मैं लभदी फिरदी सा। सैयदा सकीना जेड़े जुमले बोले ने, पत्थर तो पत्थर दिल भी होवे हिल जांदा है, जिड्डा मर्जी सख्त दिल होवे और दिल हिल जांदा है। सैयदा सकीना कहंदियां ने फुफो जी तुहानूं पता जदों शाम दा टाइम हुंदा सी, मेरे जदों सौण दा टाइम हुंदा सी, मैं अपने अबू दी छाती ते सिर रख के सो जांदी। अज मेरे सौण दा टाइम आया है, अज मेरे सौण दा वेला आया है ते मैं अपने अबू नूं लभन लग पई हां। औलाद वाले हो हाय मेरी गल जरा गौर नाल सुन लेना।
سیدہ زینب کہندیاں نے نہیں میری یہ بچیے تم اپنے ابو دی چھاتی تے سر رکھ کے سونی رہے اج پیروں والے پاسے کیوں ستی پئی ہے سیدہ سکینہ جڑے جملے بولے نے لوگ اپنی پھپھو دے نال چمڑ گئیاں اکھ لگیاں ہائے پھپھو دل تے کردہ سی پیا اپنے ابو دی چھاتی تے سر رکھ کے سو جاواں پر دنیا دے کتیاں نے انہیں کو تیر مارے نے سکینہ نو جگہ نہیں ملی اے میں ابو دی چھاتی تے کتے سر رکھ لوا شالا کوئی اللہ کوئی پردیسی نہ تھیوے تے ککھ جنا تو پارے سیدہ سکینہ ہے کلیجہ پھٹ جاوے گا میں کیویں گل سناواں اولاد والے بیٹھے ہو سیدہ سکینہ کہندیاں نے پھپھو انہاں دنیا دے کتیاں نے میرے ابو دے چھاتی تے تیر انہیں کو مارے نے میرے ابو دی چھاتی دے جگہ کوئی نہیں میں کتھے سر رکھ کے سو جاواں ہائے ظالمو تھوڑا خدا بیڑا غارت کر دے سیدہ تے ظلم کرنے والے ہو میں عرض کر دینا اللہ سونیا تیریاں کہرو غضب دیاں بجلیاں کتھے سو گئیاں اے ننیاں بچیاں تے جنہوں اینا ظلم کر دے سن دنیا دے ظالم سیدہ زینب دیاں اکھاں وچوں رو رو کے اوہ صبح تو لے کے رو کے اکھاں بھی خشک ہو گئیاں کتھوں پانی نکل دا سیدہ زینب نے سینے نہ لایا فرمایا سکینہ تسی صابران دی اولاد ہو صابران دی اولاد ہو آج مجمع دے وچ ویکھو آنسو بہا رہے ہو کسے دا دل رو رہا ہے کسے دی اکھ رو رہی ہے اہل بیت دی محبت وچ رون والے ہو ذرا گل سن لینا سیدہ زینب جنہوں لے کے سکینہ نو ٹرن لگیاں اینج کر کے جنہوں پیچھے پرد کے سیدہ سکینہ نے ویکھیا سیدہ سکینہ بول کے کہندیاں نے پھپھو ایک منٹ ذرا ٹھہر جاؤ میرے ایک سوال دا جواب دے دو سیدہ زینب کہندیاں نے پتراؤ نہیں دس میری شہزادی ہے کی گل ہے سیدہ زینب نو جدوں سیدہ سکینہ کو پوچھیا دس بچیے کی گل ہے سیدہ زینب نے انج اجازت دیتی ہے سیدہ سکینہ بول کے کہندیاں نے پھپھو ایک جے بدترس لوگ نے آئے میں اپنے ابو دے جسم نو سلام تے کر لیا ہوئے پر منو دسو میرے ابو دا سر مبارک کتھے وے آئے میرے ابو دا سر کتھے وے میں اپنے ابو دی داڑھی مبارک نو چمنا چاہنی آئے میرے سیدہ سکینہ جدوینی گل کی تھی سیدہ زینب نے چیخ ماری یا اللہ میرے سونیا ربا تیریاں غضب دیاں بجلیاں کتھے سو گئیاں جدوں سید زادیاں تے ظلم دی انتہا ہو گئی لے کے سیدہ زینب سینے نل لایا سیدہ سکینہ نو لے کے واپس دنیا خیمیاں وال آئیاں امام زین العابدین پریشانی دی عالم دی اندر نے پوچھیا پھپھو سکینہ مل گئی جے ہاں پترا سکینہ نو لے آئیاں آگے سیدہ سکینہ اوے اولاد والے آئے اجتے پینا تے پراوا دے خون سفید ہو گئے لیکن جنہ دے وچ اجے بھی محبت ہے جنہوں پینا پراوا نو مل دیا نے اوے دنیا تے کسے دا باپ فوت ہو جائے
جدوں باپ دے مر جان تو بعد اج بھی بھیناں بھراواں نوں ملدیاں نے جنہ مرضی اپنے گھراں وچ خوشحال ہوندیاں نے ویراں دے گلے لگ کے رو پیندیاں نے اگر کوئی پوچھے نہیں نہ کیوں روندیاں وہ کہندیاں نے بابل دا ہائے بابل دا جایا سینے نال جدوں لاندا ہے تے مینوں اپنے بابل دا پیار یاد آ جاندا ہے اس واسطے رو پیاں سیدہ سکینہ اپنے ویر دے گل نوں جتھا ماریا تے سیدہ سکینہ روندیاں نے جانوراں دیاں چیخاں نکل گئیاں ہائے جانور بھی رو پے حورو غلماں بھی رو پے ہون گے شالا کوئی پردیسی نہ تھیوے تے ککھ جناتوں پارے میرے امام علی مقام دے لخت جگر کتھوں ایڈا وڈا دل لیاواں کئی تے سن دے وڈا دل کر کے میرے امام علی مقام دا شہزادہ جدوں اپنی بہن نوں سینے نہ لایا اوے دنیا دے اندر زندگیاں گزارن والے میرے مجمع دے اندر بیٹھے ہوئے ہو جمعہ پڑھن واسطے آئے بیٹھے ہو اور درد رکھن والے بیٹھے ہوئے ہو اج بھی کسے دی بہن رو کے جدوں اپنے ویر دے گلے مل دیئے کڈا سخت تو سخت دل ہوئے وہ اج ویر جڈا مردی سخت دل دا ہوئے او دیاں اکھاں وچ آنسو آ جاندے نے بہن نوں سینے لا لیندا ہے بہن نوں سینے لا کے بھرا وی رون لگ پیندے نے امام زین العابدین دے گلے جدوں سیدہ سکینہ لگیاں تے میرے امام نے فرمایا سیدہ نی سکینہ تو صابراں دی اولاد ہے یاد رکھی میرے باپ دا نام حسین ہے اسی حسین دی اولاد ہاں صبر کر کے دنیا نوں وکھانا ہے اج اینی گل ہوندی ہے پئی اوے درد دل رکھن والے میرے مجمع وچ بہن والے ہو ایتھے دل ہلا دین والا واقعہ سامنے آ جاندا ہے جدوں اینی دیر ہوئی ایک عورت جڑی ہے انہیں اپنے چہرے تے پردہ کیتا ہویا ہے خامیاں دے بالکل قریب آ گئی ہاتھ دے اندر پانی پھڑیا ہویا ہے ایک پیالے دے اندر پانی ہے او پانی پیالہ چھپا کے اپنے دوپٹے دے اندر پانی چھپا کے جدوں خامیاں وال آ گئی ہے سیدہ زینب نے پوچھیا نہیں اون والی یہ بی بی تو کون ہے آواز دے کے کہندیاں نے میں ہور دی بی ہاں فرمایا کی لینا ہی ہے نہیں کی چھپایا ہویا ہی جدوں ہور دی بی بی روندی آ کے سامنے کھلوتی انہیں انج کر کے کپڑا اپنا ہٹایا اوے حوصلے نال ذرا گل سن لینا جناب ہور دی بیوی انج کر کے جدوں کپڑا اپنا ہٹایا تے ویکھیا کہ پیالے دے اندر پانی پھڑیا ہویا وے آکھن لگی سید زادی ہے علی دی دھی ہے نوکراں وچ میں نام لکھانا ہی ہاں خیمے دے اندر بچے چھوٹے چھوٹے بچے پانی نو تڑپ دینے پہ میں کوفیاں بے ایمانہ کولوں چھپا چھپا کے ایک پیالے وچ پانی لے کے آئی ہوں تاکہ غلاماں وچ میرا بھی نام آ جائے ایتھے خیمیاں دے اندر جڑے چھوٹے بچے نے انہاں دیاں زباناں خشک ہو گئیاں نے آئے دن ہو گئے نے پانی بندے میں چھوٹا جا پیالہ پانی دا لے کے آئی ہوں شکر اللہ دا میں لے کے توڑ پہنچ گئی ہوں انہاں کوفیاں تو چھپاندی آ گئی ہوں آلے سید زادی ہے اب پانی دا پیالہ للہ ہے جڑا کوئی چھوٹا بچہ ہے پیاس دی شدت نال تڑپ دے پیا انہوں پانی پیا دے سیدہ زینب انج کر کے پیالہ ہاتھ وچ پھڑیا اوے میرے نبی دا کلمہ پڑھن والے ہو جمعہ پڑھنا کے بیٹھن والے ہو جدوں سیدہ زینب نے پانی دا پیالہ پھڑیا لے کے سیدہ سکینہ دے کول آئیاں آپ نے فرمایا نہیں سکینہ اس ویلے خیمیاں دے وچ جننے لوگ نے سارے تو چھوٹی تے تو ہی ہے آلے پھڑ پانی پی لے اے بی بی کہندی ہے میں چھوٹے بچیاں واسطے پانی لے کے آئی ہوں سیدہ سکینہ نے پانی پھڑیا او پیالہ ہاتھ وچ کیتا او دل تے ہاتھ رکھ کے میری گل سنیا جائے سیدہ سکینہ او پیالہ پانی دا پھڑ لیا تے لے کے ٹر پئیاں لے کے باہر نکلیاں سیدہ زینب پوچھ دیاں نے نہیں میری یہ بچی ہے اے پانی لے کے کتھے چلی ہے سیدہ سکینہ رو کے کہندیاں نے ہائے پٹھو اے بی بی کہندی ہے میں چھوٹے بچیاں واسطے پانی لے کے آئی ہوں تے سب تو چھوٹا میرا ویر علی اصغر ہے ہائے میں اپنے ویر نو پانی پیار چلی آؤ
حضرت سیدہ سکینہ نے جدو انہیں گل کی تھی سارے خیمیاں دے اندر کہراؤ مچ گیا آواز آئی نہیں سکینہ نہیں علی اصغر تے جامع شہادت نوش کر گیا ہوئے آئے انہوں کی تو پانی بیان چلی ہے سکینہ کہنی آنے نہیں پھپو اے بی بی کہنی ہے میں بچی آواز سے پانی لیا لے میرا ویر علی اصغر 6 مہینے دا شہزادہ آئے میں انہیں واسے پانی رہ کے چلی آؤ 3 دن دے ترے آئے سید ہویا سب دیا خوشک زبانا میں کتھوں ایڈا بڑا دل لیا ہاں جڑا پوری گل سناوے شالا کوئی پردیسی نہ چیوے تے ککھ جناتوں پارے اوہ کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی آئے کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی اینی کر کے اپنے ویر دے لاشے وال سیدہ زینب نے منہ کی تاؤ آکھن لگی سید زاد آئے حسین یا حسین سید زاد آئے تیری اولاد قدمہ دی مٹی تو صدقے جاؤ 6 سال دی ننی سکینہ پیاس انہوں بڑی لگی ہے پر انہیں پورے خیمیاں والے انہوں رلا دیتا ہے اپنے 6 مہینے دے ویر وال پیالہ پانی رلائے کے ٹر پئی تے قدمہ دے اتے جناب حردی بیوی نے سر رکھے آؤ انہیں آکھا تو حسین دی تھی ہے تیری ننی دی عمر ہے حسین دی تھی ہے آئے میرے واسطے دعا کر دئی میرے واسطے بھی دعا کر دئی غلامہ وچ میرا بھی نام آ جائے انہاں دا خدا بیڑا غرق کرے جنہ سید زادیاں تے ظلم کیتا ہے سیدہ سکینہ جڑا حردی بیوی نو جواب دیتا ہے اور نبی دا کلمہ پنوالیو ذرا سن لو جناب سکینہ کہندیاں نے اے اون والی عورت اے بی بی جا تیرے واسطے دعا کرنی آؤ پر قیامت والے دن عرش دا کنگرا پھڑ کے پہ جاواں گی میں اپنے ویر علی اصغر دا حساب منگنا ہے اپنے ویر علی اکبر دا حساب منگنا ہے میں اپنے ابو دا حساب منگنا ہے میرے سونیا ربا ذرا انہاں دا حساب دے دے انہاں نو کربلا دی اندر پیاسیاں لٹایا گیا پیاسیاں شہید کیتا گیا اور دنیا دے کتیاں نو حیا نہیں آئی آج دے کوئی جانور بھی قربان کرن لگ دائے وڈی عید تے لوگ جانور قربان کر دینے جانوران دے گلے تے چھری پھیرن لگ دینے تے مالک چھری پھیرن والے نو کہن دائے اور ادھر انہوں پانی دا گھٹ پیا لو ایدی قربانی دین لگے آؤ انہوں پانی دا گھٹ پیا لو سید زادی کہن دیئے اور توڑا بیڑا غرق ہو جائے میرے نانے دے دین دے پیچھے ہائے ساڑے خاندان نے جانا دی دیاں پر بھوکیاں تے پیاسیاں نو شہید کیتا گیا ہے پیاسیاں نو شہید کیتا گیا ہے آج جانوران نو لوگ پاڑی پیانے نے ظلم دی انتہا ہو گئی ظلم دی انتہا ہو گئی حشر تک آنکھے کی دنیا کربلا والا حسین حشر تک آنکھے کی دنیا کربلا والا حسین اللہ توڑے آنسو قبول کرے میرے نبی دے غلام بیٹھے ہو وہ اکھاں وچوں آنسو بہا رہے ہو میرا رب سونا آنسو قبول کر کے توڑے واسطے میرے واسطے بخشش دا ذریعہ بنا دے وے آج بھی آواز ہوں دیئے پڑھ لو میرے نال حشر تک آنکھے کی دنیا کربلا والا
صبح دا دن چڑھیا وے 11 محرم دی صبح فجر دا ویلا ہویا ساری رات انہاں کوفیاں بے ایمانہ نے اپنیاں خوشیاں دے اندر گزار دیتی ہے ساری رات انہاں خوشیاں دے جو گزاری اسی جنگ جت گئے ہیں اس سے خوشی دے اندر ساری رات گزر گئی فجر دا ویلا ہویا حضرت امام زین العابدین اپنے خیمے دے اندر بیٹھے اپنی جگہ تے بیٹھے ہوئے نے سیدہ زینب نے آواز ماری امام زین العابدین عرض کی تھی پھپھو جی حکم ہوئے فرمایا میرے پیارے بیٹے آؤ کل جدو فجر دا ٹائم سی علی اکبر نے اذان پڑھی سی میرے ویر حسین نے جماعت کرائی سی لیکن مقتدی پیچھے مقتدی کھڑے سن آج کوئی مرداں وچوں نظر نہیں آ رہا شہزادے آؤ آج تو ہی اذان پڑھے گا اور جماعت بھی تو ہی کرائیں گا پیچھے ساریاں مستورات نماز پڑھن گیاں حضرت امام زین العابدین اٹھے نے سیدہ زینب نے فرمایا وے میرے ویر دیا پترا وے میرے پرا دیا پترا آج کربلا دی مسلے تے کھلو کے کربلا دے ٹبیاں تے کھلو کے اذان دی آواز دے جدو اذان دی آواز امام زین العابدین دی اذان دی آواز نکلی حضرت سیدہ زینب نے فرمایا جنیاں مستورات نے ساریاں آ جاؤ آج میرے ویر دا پتر کھلو کے جماعت کرائے گا ساریاں مستورات پیچھے کھلو کے نماز پڑھن گیاں جدو جماعت فجر دی شروع ہو گئی آج سلام نہیں پھیریا اتحیات بیٹھے ہوئے نے دنیا دے کتے جدو آ گئے انہوں نے آکے میرے امام دے ہتھاں تے ہتھ کڑیاں لا لیاں آپ دے پیرا مبارکاں تے بیڑیاں لا لیاں میرے امام دے شہزادے دے ہتھاں تے ہتھ کڑیاں لائیاں میرے امام دا شہزادہ اجے اتحیات بیٹھا ہو جائے او دے ہتھاں تے ہتھ کڑیاں لا کے جدو نا ظالماں نے کول کھڑے ہو گئے انج کر کے سلام پھیریا میرے امام دے شہزادے السلام علیکم ورحمت اللہ امام دے شہزادے نے سلام پھیرے آؤ فرمایا دنیا دے کتیو او کلا شہزادہ حسین دا پر تسی پھر بھی ہتھانو ہتھ کڑیاں لاندے ہو پے اوے کڈے تسی پوچھ دے لو کوفیو انہاں کوفیاں دے دلان تے کسے گل دا اثر نہیں ہویا میرے امام دے شہزادے نو ہتھ کڑیاں لائیاں آکھن لگے اٹھ سواری تے بہ جاؤ سواریاں جڑیاں نے انہاں دے ننگے پنڈے کوئی اتے کپڑا نہیں پایا شہزادے نو سواری تے بٹھایا ساریاں عورتاں نو سواری تے بٹھایا آج دنیا دے کئی ملا تے ملوانے آج دنیا تے اپنی واوا بنان دی خاطر کئی دنیا دے کتے لکھ دینے کئی بیان کر دینے کہ سیدزادیاں دیاں چادرہ کھچیاں گئیاں سیدزادیاں نو تماچے مارے گئے میں کیا خدا دی قسم ہے باقی دے ساریاں گلاں من لینے او ظلم دی انتہا ہو گئی سی لیکن اگر سیدزادیاں دے سار ننگے کیتے جاندے سیدزادیاں دے ماجلہ دوبٹے کھچے جاندے سیدزادیاں نو ماجلہ تماچے مجھے جاندے اوے مولوی تیرے منہ وچ اگ پہ جاوے سیدزادیاں تے اگر اے ظلم ہوندا اسے ویلے قیامت آ جانی سی اسے ویلے دنیا تباہ ہو جانی سی ایک گل ضرور من لینے آؤ کہ سیدزادیاں نو قید کر کے انہاں ظالماں نے سواریاں تے بٹھا کے کوفے والے ٹر پے نے لیکن سیدزادیاں دے پردے دا خیال کیتا گیا ہوئے سیدزادیاں دے پردے دا خیال کیتا گیا ہو سیدزادیاں نے پردہ نہیں اتاریا انہوں نے جدوں سواریاں تے بٹھا کے خیمیاں تو جدوں نکلے کوفے والے ٹر پے حضرت امام علی مقام دا سر مبارک جڑا ہے انج کر کے جدوں نیزے دے اوتے ٹنگے آؤ نیزے دے اوتے میرے حسین دا سر لے کے جدوں ٹرن لگے نے سیدہ زینب انج کر کے اپنے ویر والے ویکھے آؤ تے سیدہ زینب فرما دی نے ویرا وے تیرے قدماں دی مٹی تو صدقے جاواں تینوں شاناں میرے رب نے عطا فرمائیاں نے کیونکہ تیرا سر جڑا ہے جسم تو جدا ہو گیا ہے پر میرے اللہ نے تیرا سر پھر بھی اونچا رکھیا ہوئے اے ظالم تھلے ٹر دینے پہ حسین دا سر اونچا جا رہا ہوئے حسین بلندی تے جا رہا ہوئے کل درت وجہ نال سن لینا ہو قافلہ جا رہا ہوئے جدوں قافلہ سفر کردہ کردہ کوفے پہنچیا ہوئے کوفے جا کے خلی بن یزید جڑا ہے دنیا دا کتا خلی جڑا ہے سر حسین لا کے جدوں اپنے گھر پہنچیا ہوئے جاندیاں نو ہنیرا ہو گیا سی تندور دے اندر میرے امام دا سر رکھ کے اپنی
بیوی نو آکھن لگا مینوں روٹی دے کھانا لے آؤ. انہیں آکھیا کتھے گیا سا کنیاں دناں دا آیا نہیں. آکھن لگا باغیاں دے نال جنگ کرن گیا سا حکومت دے باغیاں دے نال لڑن واسطے گیا سا. میرے امام علی مقام دے غلامو جدوں خولی دی بیوی اپنے خاوند نو روٹی دتی کہن واسطے جدوں باہر نکلی انہیں ویکھیا تنور دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نے. انج کر کے دوڑ دے جدوں تنور دے قریب آئی انہیں ویکھیا سر حسین پا کے انج کر کے ادب دے نال امام علی مقام دا سر جدوں باہر کڈیا اکھاں وچوں زارو قطار آنسو آ گئے. چھم چھم رون لگ پئی. اپنے خاوند خولی نو آکھن لگی تیرا بیڑا غرق جاوے تو تے آندا سا پیا سی باغیاں نال جنگ کرن گئے سا. اے تے فاطمہ دے لخت جگر دا سارے اے تے علی دا لال حسین. انہیں آکھیا تو کیویں جاننی ہے حسین نو؟ انہیں آکھیا میں مکے وچ بڑا چر رہی ہوں. مکے دے اندر میں کعبے دا طواف کردی سا پئی لوگ حجر اسود نو چومدے سن پئے. اچانک کعبے دے اندر حسین آ گئے. آواز آئی شور پہ گیا اوے فاطمہ دا لخت جگر حسین آ گیا وے. لوکی حجر اسود نو چومنا چھڑ دیتا. حسین دے قدماں نو لوگ چومن لگ پئے. میں بڑی نیڑیوں زیارت کیتی ہے بڑی قریب تو میں زیارت کیتی ہے حسین دی. اللہ نہ بھلائے اے حسین دا سارے دنیا دیا کتیا تو تے کہندا سا میں باغیاں نال لڑ کے آیا ہوں جا تیرا بیڑا غرق ہو جاوے. اج تو بعد میں تیرے گھر نہیں رہنا میں جا رہی ہوں. انہیں آکھیا کتھے چلی ہے؟ تو میری بیوی ہے. انہیں آکھیا خبردار مینوں اپنی بیوی نہ کہو. کیوں نہ کہاں میں تینوں طلاق نہیں دیتی. انہیں آکھیا جدوں مذہب جدا ہو جاندے نے ادوں طلاقاں دی لوڑ نہیں رہندی. تیرا مذہب ہو رہے میرا مذہب ہو رہے. سیدہ سید زادیاں نال پیار کرنے والے ہو. خولی بن یزید دی بیوی جڑی ہے جدوں مکان وچوں باہر نکلی روندی کرلاندی آکھن لگی اللہ سونیا مینوں معاف کر دئی. ایک ایسا ظالم میرا خاوند ہے جن نے سر حسین چکیا ہویا ہے جڑا نیڑے وچ لے کے آیا ہے. او دنیا دیا کتیا حشر والے دن سیدہ فاطمہ نو کی منہ وکھائے گا؟ حشر والے دن نبی پاک دے سامنے کیڑا منہ لے کے جائے گا؟ اوے حشر والے دن اللہ رب العالمین دی کچہری لگی ہوے گی. مولا علی پاک دے سامنے کیڑا منہ لے کے جائے گا؟ پر دنیا دے کتیاں تے اثر کیویں ہوندا؟ اوے انہاں تے اثر نہیں سی ہو سکدا. میرے اللہ دی طرفوں دل کالے ہو گئے. خولی بن یزید دی بیوی اپنے مکان وچوں نکلی ہے. اگوں تاریخ خاموش ہو گئی. پتہ نہیں وہ کدھر گئی ہے. کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی. پردیس میں حسین سے زینب بچھڑ گئی. رات گزری کوفے دے اندر انہاں ظالماں نے رات گزاری ہے. سر حسین علیہ السلام نو لے کے ابن سعد بے ایمان دا اعلان ہو گیا سی کہ اے لٹیا ہویا قافلہ سادات دا اساں یزید دے دربار وچ لے کے جانا ہے. یزید دے دربار وال جدوں صبح ٹرے نے وہ منظر بڑا اوکھا ہے منظر بڑا عجیب ہے. انشاءاللہ اگلے جمعے بیان کریں گے. جنی کو توفیق میرے اللہ نے دیتی او دی توفیق دے مطابق اگلے جمعے او لٹیا ہویا قافلہ جدو دربار یزید دے اندر گیا کیڑے کیڑے رستے وچوں گزریا کی حال کی